قرآن حضرت علامہ مولانا قاری محمد شہباز قاسمی صاحب آپ نال گفتگو ہوئی، بہانہ بن گیا، تہاڈی زیارت بھی ہو گئی، اساتذہ کرام دی زیارت بھی ہو گئی، اور سرکار دے ذکر پاک دی محفل بھی سج گئی۔ سرکار دے ذکر پاک دی محفل بھی اچھا، اے ذکر کرن نال سرکار دا ذکر او دے اندر کوئی فرق نہیں ہے۔ اے نہیں ساڈا اے عقیدہ نہیں، ساڈا اے ارادہ بھی نہیں کہ شاید اسی ذکر کریں گے تے ذکر بلند ہوئے گا، اسی محفل سجاواں گے تے ذکر بلند ہوئے گا، اسی کانفرنس کریں گے تے ذکر بلند ہوئے گا، اسی جلسہ کریں گے تے ذکر بلند ہوئے گا۔ نہ میرے معزز سامعین، میرے تو پہلے میرے جناب والا بڑے پیارے دوست فاضل نوجوان انہاں دسیا ہے سرکار دا ذکر کدوں تو جاری ہے، سرکار دا ذکر کدوں تو ہو رہے ہے، سرکار دا ذکر کدوں تو موجود ہے۔ اس واسطے کوئی بھی محفل کانفرنس کرن والا، سرکار دا ذکر کرن والا، سرکار دی نعت پڑھن والا اپنے دل دے اندر یہ بات نہ رکھے میں ذکر کر رہا تے ذکر بلند ہے، میں ذکر کر رہا تے ذکر ہو رہے ہے، میں ذکر کر رہا تے ذکر جناب والا چل رہے ہے۔ نا نا نا، محبوب دے ذکر پاک دی محفل جان والے ہو، میرے تواڈے نال پاک کریم آقا دا ذکر ہے، ورفعنا لک ذکرک۔ کائنات دے اندر محبوب دا ذکر کرن والی وہ ہستی ہے، بلند کرن والی وہ ہستی ہے جدی اپنی ابتدا دا پتہ کوئی نہیں، جدی اپنی انتہا دا پتہ کوئی نہیں، او دے مقام دا پتہ کوئی نہیں، او دے مثل ہے، بے مثال ہے، با کمال ہے، لا زوال ہے، او دی ابتدا بھی کوئی نہیں، انتہا بھی کوئی نہیں۔ پتہ لگ گیا جس رب نے انہا ذکر بلند کیتا ہے اس ذکر دی ابتدا دا بھی پتہ نہیں، انتہا دا بھی پتہ نہیں۔ ابتدا بھی کوئی نہیں جاندا تے انتہا بھی، بولو بولو انتہا بھی، بولی جاؤ انتہا بھی۔ یہ زبانہ بولیاں جڑا اللہ دے محبوب دا ذکر کیتا سبحان اللہ کیا ہے، قیامت والے دن کام آنا ہے، انتہا دا بھی پتہ نہیں تے ابتدا دا بھی پتہ نہیں۔ اللہ اکبر۔ سب سے پہلے مشیت کے انوار سے نقش روح محمد بنایا گیا، سب سے پہلے لوگ کہندے نے تسی من دے نہیں، لوگ کہندے جناب والا تسی شان کٹاندے، لوگ کہندے تہاڈا سرکار نال او پیار نہیں، تہاڈی سرکار نال او محبت نہیں۔ میرے معزز سامعین، ساڈے علماء دا لکھیا ہویا شعر پہلا جملہ جہاں ساری کائنات نو لے کیا، کائنات دے مفسراں نو لے کیا، کائنات دی تفسیراں لکھن والیاں نو لے کیا، کائنات دے کلام لکھن والیاں نو لے کیا، اور ساڈے علماء دا لکھیا ہویا ایک جملہ سب سے پہلے مشیت کے انوار سے نقش روح محمد بنایا گیا۔ سب سے پہلے دی تعریف کر، سب سے پہلے زمین تو پہلے، سب تو پہلے آسمان تو پہلے، سب تو پہلے کھلا تو پہلے، سب تو پہلے خوشبو تو پہلے، سب تو پہلے کائنات تو پہلے، سب تو پہلے فرشتیاں تو پہلے، قصہ مختصر خدا تو بعد کائنات دی ہر چیز تو پہلے رب نے اپنے محبوب نو بنایا۔ کائنات دی ہر شے تو پہلے کی فرمایا؟ سب سے، بولو بولو سب سے سارے بولو سب سے پہلے، سب سے پہلے کائنات کے اندر سب تو پہلا اللہ تبارک و تعالیٰ نے حضور آقا علیہ السلام نو تخلیق فرمایا ہے۔ میرے برادر مکرم نے عنوان بنیا کہ کائنات کے اندر ہر نبی بعد دے اندر آیا ہے، ہر نبی پہلے آیا ہے، ذکر بعد آیا ہے۔ نبی پہلے آیا ہے، ذکر بعد آیا ہے۔ میں اس گل نو انشاءاللہ تہاڈیاں دعاواں نال اگے لے کے جاواں گا۔ میں اگلی گل عرض کرنا، کائنات کے اندر نبی آیا ہے تے نبی آ کے کمال بھی کھایا ہے۔ نبی آیا ہے، سادے محترم سبق توجہ، نبی آئے تے آ کے کمال دکھایا ہے، نبی آئے
تے آ کے موجزہ دکھایا ہے، نبی آئے تے آ کے کائنات نو کائنات دے اندر حیران کر کے دکھایا ہے، نبی آئے تے نبی نے آ کے دعاواں کر کے مردیاں نو زندہ کیتے، نبی آئے تے نبی آ کے نبی نے دی اکھاں تے ہاتھ پھیرے نے تے اکھاں ٹھیک ہو گئیاں نے، نبی پہلے موجود ہے، کمال بعد دے اندر موجود ہے، کیونکہ جناب والا فاعل اور مفعول دیاں اگر گردانہ پڑھیے تے پتہ لگتا ہے، پہلے جناب والا کم کرن والا ہوندا ہے، پھر کم ہوندا ہے، پہلے قاری ہوندا ہے، پھر قرات ہوندی ہے، پہلے مفسر ہوندا ہے، پھر تفسیر ہوندی ہے، پہلے مجدد ہوندا ہے، پھر او دے جناب والا کائنات دے اندر او دی ایجادات ہوندیاں نے، او دے علم دے جوہر ہوندے نے، میرے معزز سامعین کائنات دے اندر ایک واحد ہستی آمنہ دلال دی ہستی ہے، کائنات دے اندر واحد ہستی زینب دے بابا دی ہستی ہے، تسی حیران ہو گے اسی آج تک صرف زہرا دا بابا ہی سنے ہیں، میرے محبوب دیاں 4 بیٹیاں نے، کنیاں یاد کر لو، کنیاں میلاد النبی سے محفل چاہے ہو کل کو پوچھے مولوی نے کی دسیو نو جا کے دسیو، آج تک لوگ کی کہندے رہے نے، ایک راتی ایک عبدالستار عثمانی سمندری تو آیا اپنے اساتذہ کرام دے بلان تے انہیں دسیا نبی دیاں کنیاں بیٹیاں نے، زینب دے بابا نے دسیا، جناب والا رقیہ دے بابا نے دسیا، ام کلثوم دے بابا نے دسیا، ہن میں کہنا سیدۃ نساء اہل الجنہ سیدہ زہرا دے بابا نے دسیا، میرے معزز سامعین کائنات کے اندر واحد ہستی ہے جڑے اجے کائنات کے اندر ظہور نہیں ہویا، علامہ صاحب نے کیا اجے جناب والا کسی نبی دا ظہور ہویا تے ذکر بعد چ ہویا، میرے محبوب دا ظہور نہیں ہویا، ذکر پہلے ہویا، میں تہاڈی بات نو اگے بڑھانا، میں تہاڈے جناب والا اس فلسفے نو تہاڈی گفتگو نو اگے بڑھانا، کائنات کے اندر ہر نبی نے آ کے کمال دکھایا ہے، معجزہ دکھایا ہے، واحد ساڑھے اور تھوڑے پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے کہہ دیو صلی اللہ محبت نہ بولو صلی اللہ اور محبت نہ صلی اللہ علیہ وسلم نے جنہ دا جے کائنات کے اندر ظہور نہیں ہویا، کمال پہلے آ گئے، ظہور نہیں ہویا، کمال بولو کمال پہلے، مثال حضرت عیسیٰ علیہ السلام چاند دن دے نے، چاند صرف دن دے نے، سالاں دے نہیں، مہینیاں دے نہیں، چاند دن دے نے، کمال ماں دی گود موجود نے تے کلام کر دے نے، بول دے نے، حیران کن بات ہے، بچہ چاند دن دا ہوئے ماں دی گود چ تے بولن لگ پے، کمال ہے جی، کمال ہے، کمال ہے، پتر 6-7 مہینیاں بعد سال بعد جا کے جناب والا ماڑا ماڑا ابا کہنے لگتا ہے ایک ایسا پتر ہے، کائنات کہندی ہے مریم دا پتر ہے، ایک ایسا پتر ہے، کائنات کہندی ہے مریم دا پتر ہے، اے مریم کون مریم؟ شانہ والی مریم، کون مریم؟ کمال والی مریم، کون مریم؟ عزت والی مریم، میں کہیا یا اللہ بڑی عزتاں والی ماں ہے جدا پتر گود چ موجود ہے تے 3 دنوں دا ہی اپنی ماں دی پاکی دا اعلان پیا کردا ہے، اپنی ماں دی عزت دا اعلان پیا کردا ہے، اپنی ماں دی عفت دا اعلان پیا کردا ہے، وہ لوگ کہندے نے اے مریم تیرا خاندان بڑا چنگا، تیرا قبیلہ بڑا چنگا، تیرا جناب والا حسب تے نسب بڑا چنگا، بغیر باپ تو بچہ لے کے آ گئی ہیں، حضرت مریم سلام اللہ علیہا فرماندیاں نے میں نہیں بولنا، فاشارت الی، اشارہ کیتا، قوم کہندی ہے کی ہو گیا مریم، کیف نکلم من کان فی المہد صبیا، وہ کس طرح گود وچ بولے گا، کس طرح گود وچ بولے گا، اللہ تبارک و تعالی دی مشیت کہندی ہے میں 3 دن دا بلا کے دساں گا، ایک نبی دا بھی کمال ہوندا ہے، میں بلان تے آواں تے 3 دلاں دا بلا لواں، میں بلان تے آواں 3 دنوں دے بچے کو گفتگو کرا لواں، میرے واسطے کوئی مشکل نہیں، بولے قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا، اے لوگوں سنو میں اللہ دا بندہ، میرے رب نے مینوں نبی بنایا، میرے رب نے مینوں کتاب عطا فرمائی، میرے معزز سامعین 3 دن دی زندگی بولنا بہت بڑا کمال ہے، لیکن میرے پہلی گل نو ذہن چ رکھو، بولے ادوں نے جدوں آئے نے، بولے ادوں نے جدوں ادھر اجے آئے نہیں، کمال پہلے آ گئے، ادھر اجے تشریف فرمایا نہیں ہوئے، ظہور نہیں ہویا، کمال ہے یا الہ العالمین، سبحان اللہ، سبحان اللہ،
اللہ تواڈی سبحان اللہ قبول کر لے، بولو سبحان اللہ۔ آپ دی والدہ محترمہ، آپ دی والدہ ماجدہ، خدا دی قسم ماما زمانے دے اندر بڑیاں بڑیاں عظیم علامہ صاحب ہوئی ماں جنہاں نے حافظ قرآن پیدا کیتے، او بھی ماں جنہاں نے عالم دین پیدا کیتے، او بھی ماں جنہاں نے مجسمان مفسر پیدا کیتا، او بھی ماں جنہیں اللہ دے ولی پیدا کیتے۔ تسی کہو گے مولوی صاحب ولی تے جناب والا تے مدرسے چ بن دینے، ولی تے جناب والا اپنے حجرے چ بہ کے اللہ اللہ کرن نال بن دے، اللہ دے نام دے چلے کٹن نال بن دے، اللہ دے نام دی مالا جپن نال بن دے۔ نا میرے معزز سامعین، میرا عقیدہ میرا ایمان ہے بندہ ادو کچھ بن دے جدوں ماں دعاواں کر دیے، بندہ ادو کچھ بن دے جدوں ماں جناب والا گودی دے اندر وضو کر کے پا کے اللہ دا قرآن سنا دیے۔ اگر تسی سبحان اللہ کہو تے میں ایک گل سنا دا جاواں۔ بابے فرید نو من لے ماشاءاللہ جی، بابے فرید نو مننا لے ہو نا، پہلو نہیں مانتے آج مان لو ماشاءاللہ، سارے مننا والے بیٹھے۔ لاما صاحب بابا جی فرما دی اماں تیرے پوت تے رب دا بڑا کرم ہویا ہے۔ کرم کون کردا ہے؟ اللہ۔ بولو بولو کرم کون کردا ہے؟ یہ کوئی شک والی گل نہیں، اچھی بولو، شک والی گل تے ہولی بولی دا ہے، پکی گل تے اچھی بولی دا ہے۔ کرم کون کردا ہے؟ ماں اللہ دا بڑا کرم ہے، بڑا دے نال تعلق بن گیا، میں اللہ دا ولی بن گیا۔ ہن میرے بارے دے اندر آیت صادق آندی ہے، الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔ بن گیا، ماں میرا کمال ویکھ، ماں میری عزت ویکھ، ماں میرے چلیاں دیاں برکتاں ویکھ۔ میں قربان جاواں آپ دی اماں فرماندیاں نے نا فرید نا انج نہ کہہ میں بن گیا پتر اج جس سٹیج تے بھی کھلوتے، اج جس مقام تے بھی کھلوتے، اے تیرا بھی کمال ہے پر تیرے نال نال میرا بھی کمال۔ ایدے وچ کلیاں تیریاں محنتاں نہیں، ایدے وچ میریاں بھی محنتاں نے۔ بابا فرید بڑے ادب نال ماں اگے بولے، اوے میرے معزز سامعین نوجوانو، اس محفل پاک جلسے جان والے ہو، سرکار دے ذکر خیر نو سنن والے ہو، میرے محبوب نے آ کے کائنات نو اے ہوئی دسے ہے ماوا اگے ادب نال بولی دے، بے ادبی نال نہیں بولی دا۔ اماں بڑے ادب نال عرض کیتی ہے، ماں تیرا کی کمال، چلے میں کٹے روزے میں رکھے، بڑیاں بڑیاں لمیاں عبادتاں میں کیتیاں، اماں تیرا کی کمال ہے۔ اماں کہندی ہے پتر جس ویلے میں تو بچپن دے اندر ہوندا، اج جس نماز تے تو ناز کرنا ہے اس نماز تے تینوں میں ہی دلایا، اس نماز تے تینوں میں ہی دلایا۔ تیرے مسلے تلے شکراں کنے رکھیاں نے، تیرے مسلے تلے شکراں رکھ کے کنے آکھے ہیں پتر جے رب دی نماز پڑھیے رب شکر دیندا۔ میرے معزز سامعین، او ماں بھی بڑی آلہ جدا پتر ولی ہوئے، او ماں بھی بڑی آلہ جدا پتر جناب والا غوث قطب تے ابدال ہوئے، او ماں بھی بڑی شانہ والی جدا پتر جناب والا قطب ہوئے۔ لیکن میرے معزز سامعین، آج میں اس اماں دی گل کرنا جس ماں دے پتر دے قدماں دا صدقہ کل کائنات بنی ہے۔ او اماں سیدہ آمنہ فرما دیا نے جدوں اجے صرف میرے شکم چائے، میرے بھائی نے فرمایا جناب والا ذکر پہلے آیا، میں عرض کرنا کمالات بھی پہلے آئے، میرے محبوب دیاں خوبیاں بھی پہلے آئیاں، میرے محبوب دیاں شانہ بھی پہلے آئیاں۔ آپ فرما دیا نے جدوں میرے شکم چ آ گئے، ہن میں جس گلی چو گزرنیاں، جس جناب والا پہاڑ دے لگو گزرنیاں،
دیا مینوں ساریاں چیزاں سلام پیش کر دیا نے آپ فرماندیاں میں کمال ویکھ ویکھ کے حیران ہن میں جناب والا کنویں تے پہنچنی پانی چل کے آپ کنویں تے آ جاندے پہلے میں ڈول سٹنا بڑی مشقت نال ڈول کھچنا تے کھچ کے جناب والا اپنا برتن پانی نال بھرنا ہن اس لال دے کمال نے ایدیاں خوبیاں اینیاں نے میں جے صرف کنویں تے پہنچنی پانی پہلے کنارے تے آ جاندا اے بھی کمال آن تو پہلے دا کمال ہے میرے معزز سامعین دوسرا کمال آپ فرمادیاں نے میں چلنی مکے دیاں گلیاں دے اندر اور جناب والا پہلے کینکریاں میرے قدمات دے پیراں دے اندر چوب دیاں نے پر جدوں دا لال میری گود دے اندر آیا ہے فرمایا جناب والا جدوں دا لال میری گود دے اندر اس دا جناب والا وجود آئے ہن گلیاں یو ہوئی نے پہاڑ یو ہوئی نے کنکریاں یو ہوئی نے بھلے اللہ دی رحمت نال معاملہ ہو جیا بدل گیا ہے ہن انہاں کنکریاں تے چل دیاں تے مینوں انجے لگدا ہے جویں پلاں دی سیج تے چلنی مینوں انجے لگدا ہے جویں میں قالین تے بڑے ریشمی قسم دے کپڑے تے چلنیاں اے بھی میرے محبوب دے آن تو پہلے دا کمال ہے حضرت آمنہ سلام اللہ علیہا آپ فرما دیا نے جدوں ولادت دا وقت قریب آیا میں کیا یا الہ العالمین میرے گھر دے اندر کوئی عورت موجود نہیں بچے دی ولادت دا وقت ہوئے کول عورتاں دا ہونا بڑا ضروری ہندے کول بیبیاں دا ہونا بڑا ضروری ہندے میرے رب کائنات دی مشیت کہندی ہے اور جے ہو جیا آن والا ہوئے بیبیاں بھی ہو جیاں ہندیاں نے آن والا عام ہوئے بیبیاں عام ہندیاں نے آن والا خاص ہوئے بیبیاں خاص ہندیاں نے آمنہ تیری گود چ آن والا کائنات وچ سب تو اعلیٰ ہے کائنات وچ سب تو اعلیٰ یہ ساڈا عقیدہ ہے کائنات وچ سب تو بولو بولو کائنات وچ سب تو آلے اے امنا غم نہ کر اے نہ دل دے اندر خیال پیدا کر میرے کول عورت کوئی نہیں میرے کول بی بی کوئی نہیں فرمایا جدوں میرے محبوب دی کائنات کے اندر ولادت دے بعد سعادت دا وقت آئے گا اور لوگاں دے گھراں دے اندر محلے دی عورتاں ہوندیاں نے پنڈ دی عورتاں ہوندیاں نے شہر دی عورتاں ہوندیاں نے اے آمنہ جدوں میرے محبوب دا کائنات کے اندر ظہور ہوئے گا کائنات دیاں عظیم ترین عورتاں آنگیاں خصائص کبریٰ علامہ جلال الدین سیوطی علیہ الرحمہ فرمایا کائنات دیاں 3 عظیم عورتاں تشریف لے آئیاں کہہ دو سبحان اللہ حضرت اماں حوا سلام اللہ علیہا حضرت آسیہ رضی اللہ تعالی عنہا اور حضرت مریم سلام اللہ علیہا کائنات دے اندر بڑیاں عظیم عورتاں نے کائنات دے اندر بڑیاں اعلیٰ عورتاں نے اور اے تشریف لے آئیاں کہ یا الہ العالمین انیاں عظیم عورتاں فرمایا اے عظیم اے دی وجہ نال نے جڑا اج آ رہے ہیں اے عظیم کیونکہ کائنات دے اندر میں سارا کچھ اے دا صدقہ بنائے آدم کو لے کے کائنات دے آخری انسان تک جیڑا بھی آئے اے دا صدقہ آئے جنہیں مقام پائے اے دا صدقہ پائے جنہیں مرتبہ پائے اے دی وجہ تو پائے کائنات کے اندر میں رب العالمین اے رحمت للعالمین بی بیاں آئیاں حضور آقا علیہ السلام دی ولادت کے بعد سعادت ہو گئی اور منظر عجیب ہے میرے اساتذہ کرام موجود نے انہاں کو سنے ہیں دن آ رہا سی رات تسی دن جا رہے نا دن آ رہا سی رات میرے محبوب حضور آقا علیہ السلام جدو کائنات جلوہ فروز ہو رہے ہیں نا ادھوں دن آ رہا سی تے رات
میں کہ قربان جاوا مولا تیری مشیت تو محبوب دے آن تے سمجھا دیتا ایمان والیاں نو محبوب دی ولادت دا پہلا مرحلہ پیغام تو خالی نہیں جس محبوب دی علماء دی نظر خدا را دعا دینا جس محبوب دی ولادت دے اندر پیغام ہے او دی سیرت دے اندر کنا پیغام ہوئے گا جس محبوب دی ولادت دستی ہے اے کائنات دے لوگوں سمجھو محبوب رات چ نہیں آیا محبوب بالکل دن چ نہیں آیا محبوب اس وقت آ رہے ہیں جب رات جا رہی ہے دن آ رہے ہیں مولا کی سمجھا رہے ہیں فرمایا میں کائنات نو سمجھا رہے ہیں میرا محبوب آئے گا راتاں مک جان گیاں ہنیرے مک جان گے چانن ہی چانن ہو جان کائنات چ روشنیاں ہی روشنیاں کیونکہ سراجہ منیرہ جو آ رہے ہیں کیونکہ سراجہ منیرہ جو بولو سبحان اللہ 5 منٹ رہ گئے انشاءاللہ پورے آپ ایمان جذبے نہ اچھی بولو سبحان اللہ فرمایا میرے محبوب دی ولادت کائنات کے اندر پیغام ہے میرا محبوب آ رہے ہیں رات جا رہی ہے میرا محبوب آ رہے ہیں یا اللہ کیڑی کیڑی رات جائے گی کیڑا کیڑا ہنیرا جائے گا میرے معزز سامعین توجہ کرنا آخری چند لمحے فرمایا میرا محبوب آئے گا شرک کی رات مک جائے گی میرا محبوب آئے گا کفر کی رات مک جائے گی میرا محبوب آئے گا ظلمت کی رات مک جائے گی میرا محبوب آئے گا والدین کی گستاخی کرن دا عمل مک جائے گا میرا محبوب آئے گا اوہ بیٹیاں نو زندہ درگور کرن دے ظلم مک جائے فرمایا میرا محبوب آئے گا کائنات ہنیرے مک جان گے جیویں ہن محبوب دے ولادت دے ویلے ہنیرے جا رہے نے سویرے آ رہے نے فرمایا ایویں ہی ہوئے گا محبوب آ گئے محبوب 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 آ گئے جی شیر سننا جی مجھے بولو سبحان اللہ بے بسم اللہ